کرنگے، میرے نبی دی فرما برداری کرنگے، میرے نبی نال محبت کرنگے، اللہ انہاں نال محبت کرے گا، اللہ انہاں نال پیار کرے گا، اللہ توڑے گناہ بھی معاف کر دے گا، توڑیاں جیباں چا جنت دے ٹکڑ بھی پا دے گا۔ میں قربان جاواں پروانیوں اجے نہیں سمجھے ہو، اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ وقت بڑا مختصر ہے، توجہ کرے آجے۔ کون نبی دے جان نثار، نبی دے جان نثاراں نے میرے نبی دی اطاعت کیتی ہے، میرے نبی دی فرما برداری کیتی ہے، پھر نبی دے جان نثاراں دی اطاعت کیتی ہے تے جانوراں نے کیتی ہے۔ تسی پوچھو گے کس طرح؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے چند صحابہ نے اس طرح قافلہ نکلیا جہاد واسطے، نبی دے جان نثاراں نے جنگل بیابان اندر جا کر کے ڈیرے لگا لینے، صحابہ اپنے اپنے خیمے لگان لگے نے۔ ایک صحابی توڑ کر کے آندہ ہے، قافلے دے امیر نو کہندہ ہے نبی دیا جان نثارا، نبی دیا وفادارا، رات آپ میں اس جنگل بیابان اندر ٹھہرنا ہے، موزی جانور بہت زیادہ نے ڈس دینگے، شیر نے اپنے تے آ کر کے حملہ کر دینگے۔ نبی دا جان نثار کھڑا ہو جاندہ ہے، کہندہ قافلے والیو پریشان نہ ہوو، غم زدہ نہ ہوو۔ نبی دا یار اس طرح ایک پہاڑ دی چوٹی تے چڑھ جاندہ ہے، جنگل بیابان اندر آواز لگاندہ ہے تے جنگل دے چرند پرندنوں مخاطبوں کر کے کہندہ ہے اور جنگل دیو شیرو اور جنگل دیو چرندیو پرندیو، آج رات جگہ خالی کر دیو، آج رات تھو چلے جاؤ، اسی نبی دے یاراں بولو، اسی نبی دے یار۔ اجڑے صحابہ نو من دیو ذرا سجا ہاتھ اٹھا کے، اسی نبی دے یاراں بولو بولو، اسی نبی دے یاراں، نبی دے وفاداراں، اسی ایتھے قیام کرنا چاہنے ہاں، اسی ایتھے ٹھہرنا چاہنے ہاں۔ تے صاحب دل نے ترجمانی اس طرح کی دیئے، فرمان دینے محلت میں دینا ایک صبح تے شام دی، محلت میں دینا ایک صبح تے شام دی، آوے گی کل ایتھے فوج اسلام دی، محلت میں دینا ایک صبح تے شام دی، آوے گی کل ایتھے فوج اسلام دی، چلے جاؤ ایتھوں اے جے گل ارمان دی، چلے جاؤ ایتھوں اے جے گل ارمان دی، پھر نہ کہنا ساڑھے تائی، سن کے آواز اٹھے سارے حیوان نے، سن کے آواز اٹھے سارے حیوان نے، منہ وچ بچے پکڑے ہوئے رون مانے، چھڑ کے چلے سارے خالی میدان نے، چھڑ کے چلے سارے خالی میدان نے، چھوڑ کے جنگل خالی تائیں۔ ادھر نبی دا یار اعلان کر رہے آئے، نبی دا یار بیان کر دائے، میں اپنی اکھاں دنن مندر تک ناما، شیر نے اپنے بچے نو اٹھایا ہے، اپنے منہ اندر لے آئے، ہر جانور نے اپنے اپنے بچے نو اٹھایا ہے، جنگل خالی کر رہنے۔ نبی دا یار کہندے صبح تے شام دی تو نو مولد دے ناما، جنگل خالی کر دیو۔ سیرت نگارہ نے لکھی آئے اس طرح اے چرند پرند اپنی زبانیں حال چو کہہ رہنے، او نبی دے جان نثارو، او نبی دیو وفادار
یارو تسی نبی دی اطاعت کرن والے ہو نبی دی فرما برداری کرن والے ہو اسی چرند پرند توڑی تابعداری کرن والے ہوں میں قربان جاواں اور نبی دے جان نثاراں نے میرے محبوب دی اطاعت کیتی ہے جنہاں نے میرے نبی دی اطاعت کیتی ہے چرند پرند بھی انہاں دی اطاعت کر رہے نے انہاں دا کہنا من رہے نے میں قربان جاواں حدیث اندر لکھے آئے میرے نبی دے ایک بڑا پیارا صحابی ہے دیوانہ پروانہ ہے حضرت سفینہ سب کو رضی اللہ تعالی عنہ اس طرح جنگل بھی بان اندر رات پہ جاندی ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں ایک درخت دے نیچے چلا جانا درخت نہ دینال ٹولا کے بیٹھ جانا جنگل دا بادشاہ جنگل دا شیر آیا آ کر کے میرے تے حملہ کرن لگا ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں جنگل دے شیر نو مخاطب ہو جانا تے جنگل دے شیر نو مخاطب ہو کر کے کہنا اور جنگل دے بادشاہ میں ماننا ہاں تیریاں جنگل اندر بادشاہیاں نے اور جنگل دے شیرہ میں ماننا جنگل دی ہر چیز تیرے کل ڈر دیئے پر میرے تے حملہ سوچ سمجھ کے کری تو نہیں جاننا ہے میں محمد عربی دا غلام کہو سبحان اللہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا غلام میں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا نبی دی اطاعت فرما برداری کرنے والا نبی دا کہن منن والا حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدو میں شیر دے نال اس طرح گلاں کر رہے ہوں شیر اپنی گردن چکا لیندا ہے اپنا سر میرے قدماں اندر رکھ دیندا ہے تے مولانا تڑپے تے ترجمانی اپنے انداز اندر کیتی ہے فرمان دینے جس دم شیر اٹھایا گا پنجا طاقت نہ رہ گئی کائی جس دم شیر اٹھایا گا پنجا تے طاقت نہ رہ گئی کائی میں اصحاب رسول اللہ دا میں اصحاب رسول اللہ دا بس اتنی بات سنائی واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمان دے ول آیا اتنا ادب درندے کیتا پروانیوں اتنا ادب درندے کیتا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی جلدی شر قدماں وچ دریا جویں مرید سلامی نبی دا یار کہندا ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے شیر ساری رات میریاں رکھوالیاں کردا ہے کوئی جانور نکلدا ہے اپنی زبان سے سمجھا دیندا ہے اپنے اپنے گھراں چ لوٹ جاؤ اپنی اپنی کھڈاں چ داخل ہو جاؤ نبی دا یار سفینہ رضی اللہ تعالی عنہ آیا ہے اج جنگل اندر رات مہمان بنے آئے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے صبح ہوئی ہے میں راستہ بھی پل جانا جنگل دا شیر میرے اگے اگے جا رہے آئے میں جنگل تو الوداع کر رہے آئے میں قربان اور جنہاں نے نبی دی اطاعت کیتی ہے فرما برداری کیتی ہے جانور بھی انہاں دے تابع ہو گئے نے چرند پرند بھی انہاں دے تابع ہو گئے نے میں قربان جاواں اللہ فرمان دے نے کل ان کنتم تحبون اللہ
فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ جو میں بیان کیتا تو سنے سنے العمل کرنے توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ، جزاک اللہ، اللہ تبارک و تعالیٰ